جے خدا دا بننا ہے تے پہلا در مصطفیٰ تے ہونا پوے گا. وہ آندے ہن ادھر نہ جاؤ. ابو جہل دے منڈے نو بھی ڈکیا روکیا سارے نو. انہاں کہا ادھر کی ہے؟ انہاں کہا پتر ادھر مسلمانہ دا نبی آندا ہے. ادھر وہ آندا جے جڑا مسلمان جنوں اپنا نبی من دے نے، جنوں اپنا رہبر و رہنما من دے نے، جدا کلمہ پڑھ دے نے لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھ دے نے. ادھر وہ آندا ہے. اس واسطے پترو اس پاسے نہ جایا جے، اپنے یاراں سجنا ساتھیاں نو بھی ڈکیا جے، کوئی بھی ادھر نہ جائے، کیونکہ اساں ویکھیا ہے، اساں سنیا بھی ویکھیا بھی ہے. جڑا اونوں ویکھ لیندا ہے وہ واپس آن جو گانی رہندا، واپس مڑن جو گانی رہندا. جیڑا انہوں تک لوے بس وہ ایسا جادو کردا ہے، وہ دائی کلمہ پڑھ کے رہ جاندا ہے، وہ دائی کلمہ پڑھ کے بہ جاندا ہے. اس واسطے بیٹا ادھر نہ جایا جے. ہن سارے دے سارے مشورے اسلام آئے پہ دیندے نے، نالی کہندے نے ساڈے رباں دی نفی کردا ہے، ساڈے رباں دی تذلیل کردا ہے. آندا ہے میرا ایک رب ہے وحدہ لا شریک ہے، وکھا بھی نہیں سکدا. آکھدا ہے میرا رب ایک ہے تے اپنے آپ نو نبی کہندا ہے. ویکھو حلیمہ دیاں بکریاں چارن والا اپنے آپ نو نبی پہ آندا آکھدا ہے، اپنے آپ نو نبی آکھدا پہ آوے. اس واسطے او دے تو بچیا جے. ابو جہل آکھن لگا میں تے بند مٹھی چ کینکریاں لے کے گیا واں، بس کینکریاں تے نظر نہیں میری مٹھی تے نظر پئی ہے. کینکریاں بھی اودا کلمہ پڑھن لگ گئیاں نے، کینکریاں بھی ہوتا ہی کلمہ پڑھن لگ گئیاں نے. اس واسطے ادھر نہ جائیو. جس ویلے سارے نو ڈک دے نے، روک دے نے مسلمان بھائیو. ادھر ابو جہل دا منڈا سارے جناب جس ویلے سب نو ڈک دے پے نے نہ جائیو. 360 رب نے، اپنے اپنے رباں دی فکر کرو. ویکھو نا یہ جناب گھر وچ رہن والا رب وکھرا ہے، سفر تے جان والا رب وکھرا ہے، می پاؤن والا رب وکھرا ہے، نیری چلاؤن والا رب وکھرا ہے، منڈے دین والا اللہ وکھرا جے. اے منڈے دین والا رب وکھرا ہے، کڑیاں دین والا رب وکھرا ہے. پتر ساڈو رباں دی کمی کوئی نہیں. جڑا پرانا ہو جائے اسی کباڑ خانے چ سٹ چھڑنے ہیں. آندے نے جڑا پرانا ہو جائے سٹ چکنے ہیں تے کباڑ خانے سٹ دینے ہیں. اس واسطے پترو گھاٹا کوئی نہیں. ویکھنا کعبے دیاں دیواراں تے وی رب ساڈے ہیڈ سن، سارے انو مشورہ دین ڈین، غلط مت دین ڈین. اللہ اکبر. قدرت نے جدوں ویکھیا نا رب دی قدرت دی دلیل بدلی. آکھیا تسی ڈک دیو میرے مصطفیٰ دے والوں، جاؤ جڑا مکے دا ساریاں تو وڈا کلگی والا کافر ابو جہل ہے جے ایندے منڈے نو مصطفیٰ دا صحابی نہ بنایا تے مینوں بھی محمد دا رب بنا دو. مینوں بھی مصطفیٰ دا رب نہ آکھیا جے جے تے منڈے نو میں مصطفیٰ دا غلام نہ بناواں. اللہ اکبر. ویلا گزردا گیا، وقت بیتدا گیا. اللہ اللہ قربان جاواں. ایک دن چونکہ ابو جہل دے منڈے نے بھی سنے ادھر نہیں جانا. ایک دن مدینے دا تاجدار نبیاں دا سلطان تیرا تے میرا لجپال نبی خرامہ میرے نبی چلے. آہستہ آہستہ مدینے دا سلطان چلیا، خدا دی خدائی دا بادشاہ چل دیاں حضور تشریف لے آئے. ابو جہل دے منڈے پہلے میرے نبی نو ویکھیا نہیں، تکیا نہیں، صرف نام سنیا میں. ہن کیے جناب اکرمہ ابو جہل دا بیٹا ادھروں سامنے اے آ گیا، ادھروں امام الانبیاء دی نظر جڑیلے پہ گئی. نظر پئیے مدینے دے سلطان امام الانبیاء ودوحا دے چہرے والے آقا نے فرمایا اوے تو اکرمہ ابی جہل ہے، اکرمہ بن ابی جہل ہے، ابو جہل دا منڈا میں. آکھن لگا جی میں ابو جہل دا پتر ہاں. فرمایا ابو جہل دا پتر؟ جی ابو جہل دا پتر ہاں. اللہ اکبر. پوچھن لگا جی تسی کون ہو؟ میرے نبی نما نما مسکرا پے، مسکرا کے فرمان لگے مینوں کی پوچھنا ہے، مینوں اللہ نے سارے جہانہ دی رحمت بنا کے بھیجے آئے. مینوں رب نے سارے جہانہ دی رحمت بنا کے بھیجے آوے. تے میرے نال امام الانبیاء نے فرمایا او اکرمہ ایڈا سونا ایڈا سونا ایڈا سونا تے جہنم ٹر جاویں مینوں خدا دا یار کنے آکھنا ہے؟ آ میرا کلمہ پڑھ لا. اکرمہ نے جدوں اے سنیا دوڑ لا دیتی.
ادھر دوڑ لائیے ادھر فرشتے جڑے نے ویکھ کے خوش ہو کے کہہ رہے نے یا سیدی یا رسول اللہ مدینے دیا لاڑیا بدوہا دے چہرے والیا تسی ابو جہل دے منڈے نو سونا پہ آکھ دے ہو تواڈے جہا حسین تے کائنات تے کوئی نہیں آیا تسی تے ایڈے حسن و جمال والے ہو ایک پاسے تے یوسف علیہ السلام دا حسن ویکھ کے زلیخا حسن ویکھ کے جناب زلیخا شدائی ہو جان حسن ویکھ کے جناب زلیخا قربان ہو جان تے میرے امام نے میرے آقا دا حسن اس طرح بیان فرمایا آپ فرماتے ہیں آج یوسف بھی ان کی غلامی میں ہے آج یوسف بھی ان کی غلامی میں آج یوسف بھی ان کی غلامی میں ہے تو نے دیکھا زلیخا ہمارا نبی تو نے دیکھا زلیخا ہمارا نبی تے کوئی کنجوسی نہ کرے ہو مل کے آکھو تو نے دیکھا زلیخا آواز ہے آواز تو نے دیکھا زلیخا ہمارا نبی تو نے دیکھا زلیخا آج یوسف بھی ان کی غلامی میں ہے آج یوسف بھی ان کی غلامی میں ہے تو نے دیکھا زلیخا ہمارا نبی تو نے دیکھا نبی سب سے بالا ہو آلہ نبی اجے بھی ادھے کو بولے آکھو سب سے بالا نبی اپنے مولا کا پیارا فرمایا تو ابو جہل دا منڈا ہے نال ہی فرمایا آجا کلمہ پڑھ لا ایڈا سونا ہو کہ جہنم جاویں مینوں برداشت نہیں حضور نے فرمایا مینوں برداشت نہیں تو جہنم ٹر جائیں لا دوڑ دیتی کیونکہ وڈیاں دی گل پلے بنی سی لا دوڑ دیتی گیا بت خانے دے وچ کیونکہ انہاں دے ذہن وچ گل پائی گئی سی لات منات عزا حبل نیلا نصر اے جڑیاں ہتھاں دیاں بنیاں مورتاں نے نا ہتھاں دیاں بنیاں مورتیاں انہاں ہتھاں دیاں بنیاں مورتیاں نو انہاں دے ذہن دے وچ پیوست کیتا گیا سی بٹھایا گیا سی یہ گل کہ اے جو تساں منگنا ہے جو لینا ہے جو کچھ بھی حاصل کرنا چاہیے انہاں کولوں منگیو اے رب نے الہ نے معاذ اللہ امام الانبیاء علیہ السلام نے جس ویلے سرکار نے فرمایا کلمہ پڑھ لا ابو جہل دا منڈا دوڑیا بت خانے بتاں دے چرنا سارے تو وڈے بت دے چرنا جا کے نا سر رکھ کے کہندا ہے رب جی اے نالوں بہتر ہے کہ مینوں موت آ جائے میں اپنے باپ دادا دا دین نہیں چھڑنا اے نالوں بہتر ہے کہ مینوں موت آ جاوے میری مدد کرو اس معاملے دے اندر جدو منڈا ابو جہل دا کلگی والے کافر دا پتر پیا گل کرے وڈا بت بولیا بت انہاں دا شان میرے نبی دی بیان پیا کردا ہے بت انہاں دا شان امام الانبیاء دی بیان پیا کردا ہے کہندا ہے پاگل ہو گیا میں جڑی او تے منہوں گل نکل جائے اونجی ہو کے رہندا ہے او خدا دا یاری ختم نبوت دا تاجدار ہے رب دا حبیب بن کے آیا ہے جگ دا طبیب بن کے آیا ہے جویں اونے آکھ دتا اونجی ہو کے رہنا ہے کیوں ٹکرا مارنا ہے کیوں دوڑنا پیا میں ادھر جناب سر ماردا ہے ابو جہل دا بیٹا اکرما سر ماردا ہے پڑھ کے
کے ویکھو سیرت نگاراں لکھیا ہے پیراں وچ سر ماردا ابو جال دا بیٹا تے کہندا اس تو بہتر ہے مینوں موت آ جاوے تے بت کہندا ہے اللہ دا سچا رسول بن کے آیا ہی رب دا یار ہے ختم نبوت دا تاجدار ہے جویں انہاں فرما دیتا اونج ہی ہو کے رہنا ہے ہواواں تے فضاواں وی کہندیاں ہونگیاں تیرے منہوں گل جیڑی نکلے اخیرے تیرے منہوں گل جیڑی نکلے اخیرے جدر تو اشارہ کرے اوہ تقدیر سونا جدر تو اشارہ کرے اوہ تقدیر ابو جہل دا بیٹا اٹھیا ابو جہل دا پتر اٹھیا اکرمہ اٹھ کے سمندر سلا